جی، ویکھن اور سننے والے دوستوں کو میری طرف سے سلام پہنچے۔ جس طرح تسی ویکھ رہے ہو کہ اج فیر بزرگ نذیر صاحب میرے نال نیں، جیہڑے پنجابی قصے سناندے نیں، پنجابی قصیاں دے وچ مشہور نیں۔ تے پنجابی قصہ اج اسی جیہڑا لے کے آئے ہاں، اوہ کچھ اس طرح کہ جیہڑے ساڈے بھائی وڈے دناں تے، ایسٹر تے شراب پینا پسند کردے نیں، شیطان اوہناں دے موڈھیاں دے اتے ہو کے نچدا اے۔ جیہڑے شیطان دے پیروکار ہوندے نیں، مطلب کہ دن دیہاڑ دے اتے بجائے چرچ جائیے، دعا کریے، مطلب کہ نماز پڑھیے، تے اوہ ہٹ کے جیہڑے شراب ول جاندے نیں، شیطان اوہناں نوں ورغلا لیندا اے، جیہڑا مطلب کہ اوہناں نوں پھاڑ کھان ولوں ہوندا اے۔ تے اوہدے بارے اوہناں اج اک قصہ لکھیا اے۔ ایہہ قصہ تسی اور میں اسی مل کے اج سناں گے۔ اج فیر اسی اس چڑھدی سویر دے وچ مطلب کہ اک نیا قصہ لے کے حاضر ہوئے ہاں۔ جی بزرگو۔ لکھیا، میرے ہوندیاں نہ ہویا کر پریشان، مینوں لوکی ایویں نئیں آکھدے شیطان۔ واہ۔ ہر ویلے ایسے تینوں ناچ میں نچاواں، وڈے دن عید تے شراب میں پیاواں۔ بلے۔ موڈھیاں میں تیریاں تے رہنا واں سوار، پھڑ لے گوانڈھیاں دا ککڑ بمار۔ پی کے شراب اتوں گوشت توں کھا، میں تیرے نال تینوں کاہدی پرواہ۔ فکر نہ کریں کسے گل دا جوان، مینوں لوکی ایویں نئیں آکھدے شیطان۔ جتھے چاہواں پل چ ہنیر پا دیاں، جتھے چاہواں دولتاں دے ڈھیر لا دیاں۔ بدل میں دینا اک پل چ نصیب، رہن نئیں میں دیندا ساتھی اپنے غریب۔ اپنیاں سجناں نوں نشہ میں کراواں، فیم وی کھواواں نالے پوڈر پیاواں۔ تن چار چرس دے سگرٹ پیانا، ایہناں میں وچاریاں دی ہوش بھلانا۔ ہر بندہ رہندا میرے کماں توں حیران، مینوں لوکی ایویں نئیں آکھدے شیطان۔ ایہناں دے نہ پلیوں میں پیسے خرچاواں، مال ہوندا کسے دا میں ایہناں نوں پھڑاواں۔ عادتاں میں ایہناں نوں نیں پائیاں پٹھیاں، چک لیندے چرچاں دے وچوں جتیاں۔ واہ۔ ہوندا ایہناں کولوں جدوں نشہ مکیا، رہندا اے وجود اودوں تھکا ٹٹیا۔ اک گھٹ آ کے جدوں دینا واں شراب، اوسے ویلے فیر بن جاندے نیں نواب۔ کم میرے سارے ہے نیں دو نمبری، ایہو مینوں شروع توں بیماری چمبڑی۔ گل میری سنو ذرا کر کے دھیان، مینوں لوکی ایویں نئیں آکھدے شیطان۔ اک پوٹا تھوڑا جیہا ایہناں نوں میں لانا، فیر سارا گھر برباد میں کرانا۔ شیطان۔ چوریاں ڈکیتیاں میں ایہناں کول کراواں، تھانیاں دے وچوں نالے چھتر پواواں۔ اوتھوں سیوا ایہناں دی میں چنگی کروانا، لتاں باہواں اتے فیر رولا پھروانا۔ سجن نیں فیر وی نئیں کھیڑا چھڈدے، عمر ایہہ ساری جیل وچ کڈھدے۔ کیا بات۔